میں دعوت دیساں اپنے اگلے مہمان، تہاڈی تاڑیاں دی گونج، تشریف لائسن جناب خان رمضان تاثیر ڈب صاحب، خان رمضان تاثیر ڈب صاحب۔ نبی تے آل نبی تے پڑھ کے درود کرنا سلام پہلے۔ نبی تے آل نبی تے پڑھ کے درود کرنا سلام پہلے۔ جو بعد رب توں زباں تے امدا اے، میرے محمد دا نام پہلے۔ خدا وی ساڈے نبی تے پڑھدا اے درود، تہانوں اے مننا پوسی۔ تاثیر کیوں نہ ثنا سناواں، میں شہر باں دا غلام۔ تے جئیں وی مدنی دے نال رل کے نبھائی اے یاری یارانہ پا کے، جئیں وی مدنی دے نال رل کے نبھائی اے یاری یارانہ پا کے، درود پڑھ توں، ملائکہ جس تے درود پڑھدن، درود پڑھ توں ترانہ پا کے۔ جو رب محمد دے بستر اتے نہ گندی مکھی نوں بہن دتا اے، تاثیر پنج تن تے 12 ٹھیک اے، نبی دا سارا گھرانہ پا کے۔ بھئی باب علم علی دا بیٹا، تھوڑا جیہا نال ذوق میرا سنا، اے عبادت اے۔ بھئی باب علم علی دا بیٹا ہے، میرا مذہب امام حسین ہے۔ لفظ ہر دے منہ وچ حسین ہونا چاہیدا اے۔ میں آکھیا جو باب علم علی دا بیٹا ہے، میرا مذہب امام حسین ہے۔ اے مننا پوسی کلام رب دا اے، نبی تے آیا قرآن، قرآن حسین ہے، نبی تے آیا قرآن حسین ہے۔ نماز، روزے، زکوٰۃ، حجاں، فرائض سارے دے سارے جتنے ہن، اے رب الا کے نبی نوں آکھے، رلا کے ویکھے، میزان حسین ہے۔ میزان حسین ہے۔ صبر تے دامن نوں قابو کر کے نہ چھوڑی اکبر اذان بلالی۔ اے رب مؤذن دے روپ اندر بے شک بلیندا اے، اذان حسین ہے، اذان حسین ہے۔ صبر تے دامن نوں قابو کر کے معصوم اصغر دی جان دتی، معصوم اصغر دی جان دتی، بچا کے کلمہ نبی دی امت تے کر وکھایا احسان، احسان حسین ہے۔ تاثیر یوم الست آل شبیر وعدے نبھا وکھائے، جویں سچائی دا ہا نانا پیکر، اونجے نبی دی لسان حسین۔ اے سائیں میرا اپنا ذوق، ہن تساڈا شوق پورا کرنا۔ سب توں پہلے مہربانی ہے جناب چوہدری مبشر عباس ہوریں دی، تے میں تہاڈی وکالت وی کریساں تے انہاں دی کریساں۔ بھئی چوہدری صاحب، عوام تینوں آکھنا چاہندی ہے جو جیویں بنیا ایں بیلی بنیا رہیں۔ بھئی جیویں بنیا ایں بیلی بنیا رہیں، ہتھ غیر نوں نپن نہ دیویں۔ او رکھیں قابو ڈور دی لپیاں دی، سنجے ہجر نوں کپن نہ دیویں۔ جو دے جھولیاں تاڑ کے دشمن باندھن، او ساڈے دھرم نوں جپن نہ دیویں۔ او موڈھے انج تاثیر دے نال رلائے، وچوں سوئی وی، ہائے، وچوں سوئی وی ٹپن نہ دیویں۔ چوہدری صاحب ہوریں پئے آہندے نیں، وچوں سوئی وی ٹپن نہ دیویں۔ اسے گل دے اُتے نظر رکھنی ہے۔ چوہدری صاحب ہوریں پئے آہندے نیں بھئی تہاڈے امر بغیر نہ اکھ جھمکیساں، ہک وار نگاہیں چا جا۔ بھئی تیرے امر بغیر نہ اکھ جھمکیساں، ہک وار نگاہیں چا جا۔ او جی، سدراں دا تھل مکران سڈیندا ای، مڑ دل دیاں جاہیں چا ونج۔ تے بہہ کرنیاں پیار اچ یاد تاں کر، تاثیر صلاحیں چا ونج۔ جیہڑی رل کے پیک جٹیندے ہاسے، انہاں سگلیاں لاہیں چا جا۔ اے ہن وکالت پوری ہو گئی۔ ہن تہاڈا مکمل ذوق شروع ہوندا پیا۔ سارے بیلیاں آلے بیلی بیٹھے ہو۔ بھئی بیلی کدن تاثیر ہن بیلیاں دے، اج بیلی مطلب تائیں ہن، بخت دے سائیں ہن۔ اوئے ایہو بخت ای کھیڈ وی لپیاں دی۔ باقی کانے کوڑے کاہیں ہن، ٹھگن دے کھاہیں ہن۔ ماڑے سجن توں رخ پرتا کے جدے ویکھن ساویاں باہیں ہن، سجن اداہیں ہن۔ اوئے بیلی انت مریندا اے بیلیاں نوں، ایہہ نت دے وین تے ڈھاہیں ہن، سر تے باہیں ہن۔ تابعدار سی۔ بھئی ہوندے، ایہہ تاں دوہڑے توں یاد دوایا ہے تے چوہدری صاحب واسطے سپیشل پیا بندا ہے۔ ایہہ بڑے مجبور ہو کے بیٹھے ہن۔ چوہدری صاحب، بھئی ہوندے کئی تاثیر ہن موقعے خوشیاں دے، غمیاں وچ ٹالنے پمدن۔ تے جیہڑے بندن گھاٹے زندگی دے، او سجن سنبھالنے پمدن۔ تے کجھ دسن دے قابل نہیں ہوندے، دکھ اندرے گالنے پمدن۔ کدی انج مجبوریاں بندیاں ہن، ہتھیں دشمن پالنے پمدن۔ میرا خیال ہے بس کریے چا۔ تابعدار۔ اے ویکھ نال توں لمن بولے سو تے نویاں نویاں گلاں نکلسن۔ ہن میں انہاں نوں مخاطب ہو کے سنائیندا پیا، ہن ایہہ تاڑی مریسن۔ او خود غرض آئے بیلی غرضاں دے، تہاڈی نیت نوں تول کے ڈٹھا ہے۔ او تہاڈے قدمیں تہاڈیاں خوشیاں لئی بخت اپنا رول کے ڈٹھا ہے۔ تاثیر ویراگ دے رستیاں تے بس اتنا گول کے ڈٹھا ہے۔ او تساں کوئی نہ قابل سنگتاں دے، تہانوں جدن پھرول کے ڈٹھا ہے۔ مہربانی۔ تے تساں میتر آئے جے تائیں زر تگے آئے، ہرے تھوڑے جئے ڈانگ تساں نکھڑ گئے آئے۔ بھئی تساں میتر آئے جے تائیں زر تگے آئے، ہرے تھوڑے جئے ڈانگ تساں نکھڑ گئے آئے۔ میں ویکھیا پچھلیاں نبھیاں نوں، ہتھ ویکھ کے تنگ تساں نکھڑ گئے آئے۔ تے جداں خان تاثیر تے حسناں دی لگی عید تے جنگ، تساں نکھڑ گئے آئے۔ ایڈوں عزرائیل غریباں نوں لیا سیخ تے ٹنگ، تساں نکھڑ گئے آئے۔ تے نکھڑ۔